سلام دعا کر لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اج ربو ملاقات ہو گئی ہے پنجابی ادبی شاعر بھائی بلال عطر صاحب آف کوٹ مومن، ضلع سرگودھا، تے جناب دے حکم تے ہک دو دوہڑیاں دا مینوں حکم آ بھرا دا، تے او میں جناب دے گوش گزار کردا پیا سائیں۔ بالکل اپلائیڈ فار دوہڑا ہے، جیہڑا اج کل ماحول چل رہیا ہے، عام ماحول وچ وی تے فیس بک دی دنیا تے وی۔ با تینوں شوق جو ہوئے بدمعاشیاں دے، میرا سجن بندوقاں چا لے۔ جیہڑے بہوں پنج مار وسیب وچ ہن، اوہا بے شک نال ٹرا لے۔ اور ہک جھلی جئی گل میں رستم دی، کم اوسیا ذہن اچ پا لے۔ کیہڑی؟ جو وڈے لوکاں نال چھکا کے فوٹو وڈا بندا ہے تاں چھکوا لے۔ بڑی مہربانی سائیں بھائی بلال عطر صاحب۔ دیگر جملہ با مینوں دھپ منظور اے ہجراں دی، نویں سنگت نوں پیار دی چھاں دے۔ دے ملخ نوں چیتر جوبن دا، میری سک نوں سجن خزاں دے۔ اج ہک گل نال ایمان دے دس، مینوں غلط دلاسے نہ دے۔ تیرا رستم پہلا بیلی کون آ، اسے گل دا صرف نیاں دے۔ اور بھائی بلال عطر صاحب، ہاں، پتہ کریں آ قاصد پھٹ گیاں دی، کیہڑے رنگ اچ نبھدی پئی اے۔ اکھ نہیں پئی رجدی روون توں، دل کملے ضد کر لئی اے۔ کر لئی اے۔ پتہ کریں آ قاصد پھٹ گیاں دی، کیہڑے رنگ اچ نبھدی پئی اے۔ اکھ نہیں پئی رجدی روون توں، دل کملے ضد کر لئی اے۔ اور میں قاصد رستم نال تیرے نہیں کرنا کوڑ قطعی اے۔ جو اس لاپرواہ نوں قسم خدا دی تیری شکل وی بھل گئی اے۔ واہ جی واہ۔ اور میتھے بھائی بلال عطر صاحب، میتھے روز کریندن طنز دے حملے، جیہڑے جیب تلوار دے نال اے۔ شامات توں رستم کھن کے لگدن کمزور لاچار دے نال اے۔ اور دل کدی کدی آہدا اے رل جاواں میں وی کہیں پنج مار دے نال اے۔ کیوں جو سن تڑیاں دیندن، کدی نہ جڑیا جنہاں ٹکر اچار دے اچار دے نال اے۔ واہ۔ بڑی مہربانی جناب۔ واہ جی واہ۔ سلامت۔ وعلیکم السلام۔ وت وینا بہوں پریشان ہو کے، نہ دس حالات ملنگ نوں۔ معشوق دے شہر اچ عاشق شام دے ٹائم تے آ گیا تے قدرتی ملاقات ہو گئی تے او دسدا، میں تے بڑا تنگ تے میرے گھر دے ناراض ہوندے، توں نکل۔ عاشق انہاں دا با وگ وینا بہوں پریشان ہو کے، نہ دس حالات ملنگ نوں۔ بن حاتم پیر توں بوسیاں دی، دے اج خیرات ملنگ نوں۔ تینوں دس نہ سکدا امن دا عادی، ہوئے سہے صدمات ملنگ نوں۔ واہ۔ ربی رستم جایا آ گئی اے تیرے شہر اچ رات ملنگ نوں۔ واہ جی واہ۔ بڑی مہربانی، سلامت رہو۔ واہ بھئی واہ، واہ رستم۔ جس بشر دی سنگت اچ رہندیاں ہویاں کائنات نوں کجھ نہیں جاتا، جنوں ہسدیاں ویکھ کے اکھ اپنی دی برسات کجھ نہیں جاتا۔ بھائی بلال عطر صاحب، جیندے مگر ٹنگی کے سولی تے۔ واہ۔ جیندے مگر ٹنگی کے سولی تے خطرات نوں کجھ نہیں جاتا۔ اسے لگدے رستم بخت دی پھٹ اچ میری ذات نوں کجھ نہیں جاتا۔ بھائی جان، آخری دوہڑا۔ ہک میری فرمائش دا، تسی اپنا سنا لو۔ کر پرکھ نہ سگیم سجناں دی، جٹ بخت دا آیا چونا۔ وت غرض دے بیلیاں سنگت دا ساون میرے نال نبھایا چونا۔ بھلا ہونے ڈھل گیاں بختاں وچ، انہاں اے فرمایا چونا کہ بس غربت آس نہیں تاں قسم خدا دی بندہ رستم جایا چونا۔ واہ، جو جمے آں سکھ نہیں ڈٹھا۔ ہاں، بھائی بلال عطر صاحب، جناب دے حکم تے میرا بہوں پرانا دوہڑا، جناب دا کی نام؟ بھائی طارق۔ بھائی طارق صاحب، جملہ باب۔ بھائی عبدالستار۔ بھائی عبدالستار صاحب۔ رحمانی۔ رحمانی صاحب، رحمانی موبائل سینٹر آپریٹر۔ جناب دی گوش گزار بہوں پرانا دوہڑا کر رہیا سائیں۔ تیری ذات جہان تے ساری زندگی کسے امر دا دکھ نہیں ڈٹھا۔ ریہوں وسدا وطن تے لگدیاں وچ بوہا تیرا بھکھ نہیں ڈٹھا۔ اور ہووے ساوا، بھائی بلال عطر صاحب، ہووے ساوا ہجر دے پت جھڑ اچ کوئی ایہو جیہا رخ نہیں ڈٹھا۔ واہ۔ ڈکھاں انج کوئی رستم گھر گھتیا ہے، جیوں جمیا سکھ نہیں ڈٹھا۔ سائیں، آخری دوہڑا اپنے مینوں یاد آ گیا ہے۔ بھل ویندن، بھائی طارق صاحب، رحمانی صاحب، بھل ویندن بخت دے نشیاں وچ بھائیوال زیادتی کوئی نہیں۔ لتاں دے کے کوہندن کیریاں نوں ہمتال زیادتی کوئی نہیں۔ اور کسے نال وی کردے رستم جھایا، ہاں۔ لجپال زیادتی کوئی نہیں۔ او میتھوں کھوہ کے دل پیا غیر نوں دینا ہے، میرے نال زیادتی۔ کر کر کے، کر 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 کے دعوے چا نوں سگیا، چھڑی ڈھول پنجالی سکھنی۔ رحمانی صاحب، کر کر کے دعوے چا نوں سگیا۔ میرے بھائی بلال عاطر صاحب دے استاد محترم، رحمانی موبائل سینٹر دے پروپرائٹر، کر کر کے دعوے چا نوں سگیا، چھڑی ڈھول پنجالی سکھنی۔ تیری رستم اس کم ظرفی توں مینوں زہر وی پے گئی چکھنی۔ اور بھائی بلال صاحب، ثابت قدم تاں اگ رسوائی دی، میرے جگر تے کوئی ناہی بکھنی۔ کیوں جو تساں اج وی کہیں دے، کل وی کہیں دے، ساتھوں نہیں ہوندی منہ رکھنی۔ والسلام۔